اب میں دعوت خطاب دوں گا واعظ شرعی بیان مقرر ذیشان ہمارے علاقہ کی پہچان جناب حضرت مولانا محمد اسماعیل ربانی صاحب خطیب گجرانوالہ کہ وہ تشریف لائیں اور اپنے مخصوص انداز میں آپ سے خطاب فرمائیں۔ تشریف لاتے ہیں جناب حضرت مولانا محمد اسماعیل ربانی صاحب خطیب گجرانوالہ۔ السلام علیکم۔ الحمدللہ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے آج دا اے عظیم الشان پروگرام کی مولوی ایڈے ہی پارے سن جڑے آئے نے بھی تسی سارے ہی ٹر چلے ہو، ہاں جی بہ جاؤ تسی، کوئی عرض نہیں۔ آج دا اے عظیم الشان پروگرام
رائے محمد عیسیٰ مرحوم انہاں دی یاد اندر انہاں نال محبت کرنے والے، پیار کرنے والے اہل گاؤں، خصوصاً پٹا برادری میں بیٹھا سوچ رہا سا کہ دنیا تو چلا جان دے بعد اپنے تے انج دی محفل کرواندے نے، سجاندے نے، لیکن میں انج دا منظر گھٹ ویکھیا کہ محبت پیار دی انتہا کہ پنڈ والے، گاؤں والے دنیا تو جان دے بعد بھی انج دا انداز محبت اپناندے ہون۔ میں سمجھنا کہ اے دنیا تو جان والے دا خلوص پیار صرف اللہ دی رضا حاصل کرنا سی، دنیا دا لالچ نہیں، طمع نہیں، کوئی ایسی گل نہیں، صرف اللہ دی رضا مقصود ہے۔ یقیناً میں اشتہار ویکھ کے فیس بک تے ویکھیا، مینوں دلی دکھ بھی پہنچے ہے کہ رائے صاحب دی وفات دا دوبارہ وہ صدمہ ایک دم تازہ ہو گیا۔ خوشی بھی ہوئی کہ اہل گاؤں پنڈ والے وہ محبت پیار دا اظہار کر دینے پہ۔ دعا کرو اللہ اس مرحوم دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرما دے، آمین تے کہہ دے۔ اے ہوئی محبت ہے، پیار ہے۔ اے پروگرام کروان والے رائے محمد عیسیٰ مرحوم دے بھائی ماسٹر رائے ابو بکر صاحب، حاجی مراد صاحب، میں ویندا پیا سا کہ حضرت صدیقی صاحب طیب معاذ صدیقی صاحب انہاں دا نام لے رہے سن تے مراد پٹا اسٹیج تے بہ کے روندا پیا سی۔ اے محبت پیار ہے، دلی پیار ہے۔ میرے بھائیو، میرے برادر شہزاد پٹا، خضر حیات پٹا، سلمان پٹا، عثمان پٹا، علی رضا پٹا، ظفر پٹا، رائے یعقوب، رائے موسیٰ، اے ساریاں دی محبت پیار، اہل گاؤں، اہل محلہ ساریاں دی محبت، اور اسٹیج تے رائے محمد عبداللہ نمبردار حافظہ اللہ، اللہ انہوں دی قدم قدم حفاظت فرمائے، اسٹیج تے تشریف فرمانے۔ آئیے میں بڑے اختصار نال چند باتاں عرض کرن دی کوشش کراں۔ دنیا دے اندر دو قسم دے لوگ نے، ایک بڑے نیک نے، ایک بڑے گناہگار نے، ایک مالدار نے، ایک غریب نے۔ اللہ ذوالجلال نے مالدارانو مال کیوں دیتا ہے؟ اور رب ویکھنا چاہندے نے کہ کون ہے جیڑا غریباں تے خرچ کردہ ہے، کون ہے جیڑا فقیراں تے خرچ کردہ ہے، کون ہے جیڑا مسکیناں تے خرچ کردہ ہے، رب ویکھنا چاہندے نے۔ آئیے اللہ دے قرآن دے الفاظ تے غور کرنا۔ اللہ ذوالجلال فرماندے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ، کہہ دیو آپ پچھلا ملہ بھی بولو، کرسیاں تے بین والے بھی بولو،
وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں ایسے لوگ جڑے یتیماں مسکیناں غریباں تے اپنا مال خرچ کر دینے، انہاں غریباں مسکیناں دے اپنے اللہ دے دیتے مال وچوں خرچ بھی کر دینے، انہاں تے خرچ کر دینے تے کھانا کھلان دینے، کوئی قیدی بھکا گیا انہوں کھانا کھلان دینے، غریب نو کھانا کھلان دینے، مسکین نو کھانا کھلان دینے، تے کھانا کھلان دا انہاں نال تعاون کرن دا مقصد اے نہیں میری شہرت ہوئے میری بلے بلے ہوئے، بلکہ مقصد کی ہے؟ مقصد اے وے کہ عرشاں والا رب راضی ہو جائے، عرشاں والا رب راضی ہو جائے، اس مالک دی رضا مل جائے۔ میں قربان جاواں صدقے جاواں، اوے اے نہیں چاہندے کہ جناب کسے نہ غریب نال تعاون کیتا ہے، مسکین نال کسے قسم دا تعاون کیتا ہے تے ویڈیو بنا کے فیس بک تے وائرل نہیں کر دے، اے ایڈا رہا کیتے سخی اپنے آپ نو سخاوت دا بادشاہ سمجھ بیٹھا ہے، ویڈیو بنا کے اینو فیس بک تے وائرل کر دے، اپنا چرچا تے اپنی شہرت چاہندا ہے، اے دنیا دے اندر بھی ناکام ہے، اللہ دے دربار دے اندر بھی ناکام ہو نہ مراد ہونگے۔ میرے بھائی میرے برادر ایک گل سمجھن والی اساں تے سمجھ لیا نا، بس جناب نماز روزہ حج جیڑا ہے یہی بس ہے جناب عبادت نا اور غریب نال تعاون کرنا، غریب دے اوکھے ویلے کم ہونا، یہ سب تو بڑی عبادت ہے۔ اللہ ذوالجلال دے قرآن نے بھی پیغام دیتا، اللہ فرمان دینے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا۔ اے بھی عبادت ہے کسے غریب نال تعاون کرنا، غریب دے اوکھے ویلے کام ہونا، اے بہت بڑا اجر تے بڑی عبادت ہے۔ اور مسکین جیڑا غریب جیڑا اے ہے کون ہے؟ ایک بندہ در در منگ دے، او یتیم تے جنا او غریب تے مسکین نہیں، مسکین بندہ کون ہے؟ اے دی بھی ذرا وضاحت سمجھ کے لے جاؤ۔ یتیم مسکین بندہ غریب بندہ ہووے کہ جیڑا محنتاں کر دے، جیڑا مزدوریاں کر دے، کوشاں کر دے، لیکن مزدوریاں کرن دے باوجود اے دے گھر دے اخراجات پورے نہیں ہوندے، محنت کر دے مزدوریاں کر دے، اے دے کر دے جناب اخراجات برداشت نہیں کر سکدا، مہنگائی کتھے پہنچ گئی ہے؟ اے غریب بندے دے واسطہ تے روگ ہی نہیں رہ گیا، اینو مسکین آندے نے، اینو غریب آندے نے۔ او پچی جڑی دے باسی آئے ارد گردو آن والے کتاب و سنت دیا پروانے آئے، اگر غریب بندہ مسکین بندہ ایدی سمجھ نہ آئے، میری تعریف کی تے دل نو نہ پسند آئے، تے کدے جناب فروٹ منڈی دے اندر جا کے نظر ماریا کر، کدے سبز منڈی دے اندر جا کے غور
غور کریا کر وڈی وڈی عمرہ والے بابے اپنیاں کنڈاں تے فروٹ چوکے ریڑیاں تے لدے آوے کھینے ادا اللہ 2.5-3 من دی بوری آلووں والی اپنی کنڈ تے چوکے ٹرکاں دے لد دے ویکھے نے بلکہ ایک دوست میں نو گال سنان لگا کہ میں 3 دن جاندہ رہا جا کے محنت کرا جا کے مزدوری کرا بال بچیاں نو کھلاندہ رہا تے 3 دن میریاں بچیاں میں نو آندیاں رہیاں بابا جی آج کوئی کھان نو فروٹ ہی لے کے آیا دے گوانڈیاں دے بچے کھاندے نے تے ساڈا بھی دل کر ہوندہ ہے ادا اللہ کہن لگا میں 1 دن بھی گیا میں دوسرے دن بھی گیا میں تیسرے دن بھی گیا لیکن منو مزدوری لبھی نہیں مینو محنت لبھی نہیں میں کاروبار نہیں کر سکیا بڑے ہیلے بانے کیتے کوئی منو مزدور سمجھ کے بھی نہیں لے جا سکیا میں تیسرے دن واپس آیا تے میریاں بیٹیاں دروازے دے اندر آ جاندیاں نے آکے آندیاں نے بابا جی فروٹ ذرا سانو ہی پڑھا دیو اور سونیاں جدوں اولاداں انج دیاں گلاں کرنا تے ماپیاں دے تے کلیجے پھٹ جاندے نے ماپیاں دیاں تے جناح پریشانیاں اور بڑھ جاندیاں نے ادا اللہ میرے بھائی اینو مسکین آندے نے اینو غریب آندے نے اے دے نال تعاون کردہ جائیں اور اللہ دے قرآن نے پیغام دیتا اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو اپنی زبان نبوت آرڈر فرما دیو بنی اسرائیل کو جدوں وعدہ لیا نا اللہ فرماندے نے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بنی اسرائیل لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا وذی القربى والیتامی والمساکین اللہ دے قرآن دا پیغام ہے اللہ فرماندے نے عبادت میری کرنی ہے میرے علاوہ عبادت کسے دی نہیں کرنی رب العالمین نے پیغام دیتا ہے کہ والدین نال چنگا سلوک کرنا ہے انہاں نال چنگے طریقے نال پیش ہونا ہے تے غریباں نال مسکیناں نال تعاون کرنا ہے اللہ دے قرآن دے اور پیغام اللہ فرماندے نے یسألونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین والاقربین والیتامی والمساکین وابن السبیل وما تفعلوا من خیر فإن اللہ بہ علیم اللہ ذوالجلال نے اس قرآن دے اس مقام تے بھی غریبان دا تذکرہ فرمایا ہے اور غریبان آلتے رب ایڈا پیار کر دینے جدو صدقہ خیرات کرن دی واری آئی نا اللہ نے غریبانوں مسکینانوں سرے پرست رکھے ہے اللہ فرمان دینے انما الصدقات للفقراء قرآن تیری عظمت تو صدقے جاواں تے لکھ وار میں قربان جاواں انما الصدقات للفقراء والمساکین والعاملین علیہا والمؤلفت قلوبهم وفی الرقاب والغارمین وفی سبیل اللہ وابن السبیل فریضۃ من اللہ واللہ علیم حکیم ایتھے بھی رب العالمین نے مسکیناں دا تے غریباں دا تذکرہ فرمایا ہے میں قربان جاواں صدقے جاواں ایتھے اللہ دا قرآن سنیاں جے
ماشاءاللہ ساڑی جماعت دے عظیم خطیب حضرت مولانا انعام اللہ عثمانی صاحب تشریف لے کے آ گئے نے اللہ ساریاں دا بیٹھنا ہی قبول فرما لے اور مولویاں واری بھی آمین کہہ دیتی کرو مولویاں واری بھی دعا کر چھڑیا کرو اے دن رات محنتاں کوشاں سفر کر دینے آئیے ذرا غور فرمانا رب العالمین نے اپنے قرآن پاک دے اندر غریب دا مسکین دا ذکر فرمایا ہے اور میرے نبی تے ایڈا غریب نال مسکین نال پیار فرما رہے ہیں آمینہ دے لال علیہ السلام نماز تہجد پڑھ دینے تے میرے نبی دعا کر دینے آپ فرمان دینے اللہم احیینی مسکینا وامتنی مسکینا واشرنی فی زمرۃ المساکین یوم القیامت تے میرے آقا علیہ السلام فرماندے نے اللہ مینوں جب تک زندہ رکھی مینوں مسکیناں وچ ہی رکھی مینوں غریباں دے اندر ہی زندہ رکھی تے جدوں موت آئے مینو غریباں دے اندر ہی موت آئے عرشاں والیا قیامت نو میرا اٹھائے میرا شمار کریں تے غریباں دے وچوں ہی کریں مومنان دی اماں جان سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ فرمان دیا نے اے اللہ دے پیارے نبی جی تسی غریباں نال ایڈا پیار کر دیو پہ غریباں نال ایڈی محبت فرما رہے ہو اللہ دے پیارے نبی جی غریباں نال اینا پیار کر دے جے گل کیے میرے آقا فرمان دے نے عائشہ میں غریباں نال کیوں نہ پیار کرا امیر بندے نالوں 40 سال پہلے غریب نے اللہ دے جنت وے داخل ہو جانا ہے کنے سال ہے اور غریبو دل چھوٹا نہ کریا کرو ہے کسے دیا دولتہ بیک کے او دیتے جناب اپنا دل چھوٹا نہ کرے کرو اور کسے دی دکان بیک کے اپنا دل پھڑ کے نہ بہ جایا کرو میں غریب ہاں میں محنت کرنا میں مزدوری کرنا اے تے بڑا جناب فیکٹریاں دا زمینہ دا مربیاں دا مالک ہے اور سونیا جدوں میں تو دنیا تو جانا نا کفن ساریاں دے برابر دا ہونا ہے ادا اللہ آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے آئیہ پیاری ہے میں کیوں نہ غریباں نال پیار کراں 40 سال غریباں عام بندے نالوں پہلے اللہ دے جنت وے جانا ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے اور تو انو رزق دیتا جاندہ ہے تے غریباں دی وجہ تو دیتا جاندہ ہے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے غریباں دا قیامت نو حساب و کتاب بھی بڑا آسان ہوئے گا حساب و کتاب بھی بڑا سوکھا ہوئے گا حساب و کتاب بھی بڑا آسان ہوئے گا اللہ نے اینانو نعمتہ جو ایڈیاں عطا نہیں فرمائیاں اینا کلو حساب و کتاب بھی بڑا آسان ہوئے گا ادا اللہ بلکہ میں حدیث پاک دے اندر پڑے آئے میرے تے تو آڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دے نے جیڑا بندہ کسے مسکین بندے تے کسے غریب بندے تے اللہ دا دیتا مال خرج کر دائے میرے آقا فرمان دے نے اے رات سون کے گزار دے اللہ انو قیام اللیل دا ثواب عطا فرما دے نے جیڑا بندہ کسے مسکین تے کسے غریب تے جناب صدقہ کر دے اللہ ذوالجلال والاکرام انو بڑیاں عظمتاں تے عزتاں شاناں نال نواز دیندے نے اور میرے بھائی میرے برادر اب ویکھ لینا اللہ ذوالجلال دی قسم ہے میرا رب بھی غریباں نال پیار کر دے میرا رب بھی غریباں نال محبت کر دے مکے والے نا مکے والے میرے مصطفیٰ کو لائے تے آ کے کہن لگے اے محمد صلی اللہ علیہ وسلم اسی تاں تیری گل سنن لئی تیار ہاں
جے ساڈی گل مان لے حضور فرماندے نے کی گل ہے کہن لگے جدوں اسی تیرے کول آئیے نا آ غریب غریب کمزور کمزور ہے جتی ہے تے کپڑا کوئی نہیں کپڑا ہے تے جتی پیراں وچ کوئی نہیں غریب غریب لوگ تیرے کول بیٹھے ہوندے نے اے تیرے کول نہیں بہنے چاہیے اسی تیری گل سن لان گے میرے آقا علیہ الصلوۃ والسلام تے نرم سن بڑی محبت کرن والے تے پیار کرن والے کسے طریقے کوئی جنت دا مہمان بن جائے حضور فرماندے نے ہاں بھی منوں اے گل منظور ہے منوں اے گل منظور ہے اور تساں اے گل پسند نہیں کرنی تساں غریباں نال محبت کرنی ہے ساڈا حال ولیمہ ہوئے تے امیر ہی امیر نظر آندے نے کوئی غریب اگر نظر آ جائے تے اونوں جناب پنڈالو باہر کٹ دیتا جاندا ہے جا تینوں بعد وے کھانا کھلاواں گے اور ساڈے ولیمے تے ساڈی خوشی دے اندر بھی غریب گھٹ نظر آندے نے ساڈا انداز ساڈا طریقہ کاری انج دا ہے اور نانا غریب نال پیار کریا کر غریب نال محبت کرن دی کوشش کریا کر میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ہاں کر لئیے تے انج مکے والے چودھری پگاں بنیاں نے تے آ رہے نے اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول حضرت بلال بیٹھے نے حضرت ابو عبداللہ ابن ام مکتوم بیٹھے نے رضی اللہ تعالی عنہما تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول چودھری آ گئے تے حضرت بلال نے عبداللہ ابن ام مکتوم نو اشارہ کیتا چونکہ اکھاں تو نبی نے سن آؤ کرانو چلیے چودھری آ گئے نے اے ٹر پیندے نے انج دور نہیں گئے آسمان تو اللہ نے قرآن نازل فرما دیتا اللہ فرمان دے نے بسم اللہ الرحمن الرحیم عبس و تولا ان جاءہ الاعمی اے میرے محبوبہ اینا تو منہ پھیر لے آئے اینا نو اپنی مجلس وچوں اٹھا دیتائی سونیا پلا اے مکے والے چودھری بھی اینا دا مقابلہ کر سکتے نے اللہ ذوالجلال دی قسمیں اور نبی دے صحابیاں دی کائنات وچ کوئی بندہ مقابلہ کر سکتا کوئی مقابلہ نہیں کر سکتا اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بعد انبیاء دے بعد اگر سب تو عظیم ہستی نے اور نبی پاک دے صحابہ دی جماعت ادا اللہ اور صحابہ نال محبت پیار ایمان دا حصہ تے ایمان دی علامت ہے میرے بھائیو میرے برادر اوے غریب بندے نال رب بھی پیار کردہ تے رب دا نبی بھی پیار کردہ آپ ویکھ لے حضور علیہ الصلوۃ والسلام مکیوں ہجرت کر کے مدینہ تشریف لے گئے اللہ سانو ساریاں نو مکے مدینے دی زیارت نصیب فرما دے دل کردہ جے منگیائی تے واقعی بڑی ہے 130 روپے پیٹرول ہو گیا ہے تے جہاز دا ٹکٹ اے بڑا اوکھا ہے اور رب لے جانتے آئے تے او دے اگے کوئی مشکل ہے او دے واسطے کوئی مشکل نہیں پریشان نہ ہو ڈٹ کے آمین کہو شاید قبول ہو جائے اللہ سانو سارے انو بیت اللہ دی حاضری نصیب فرما دے او کیڑا بیت اللہ ہے فرمان دے نے اللہ مدت ہوئیان سکھ دیانو جوگی سانگ بنان نو جی کردان اللہ تیرا کر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دے اوتھے عمرہ لنگا
نو جی کردا کہیں پاپ کما بیٹھا میں حج کر کے شرمندہ مندڑے چج کر کے پلا چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردا اللہ مدت ہوئی سکھ دیا نو جوگی سانگ بنان نو جی کردا میرے پیغمبر علیہ السلام مکے و مدینہ تشریف لے جاندے نے تے مکے دے وچوں جدوں میرے نبی جان دی تیاری پہ کر دے نے مدینے دے اندر میرے نبی چلے جاندے نے تے سارے مدینے والے خوشیاں پہ مناندے نے اپنے اپنے مکان دی صفائی پہ کر دے نے اپنی اپنی ہمت دے مطابق اے جناب اپنے کر دی صفائی ستھرائی پہ کر دے نے اللہ دے پیارے نبی نے تشریف لے کے آنا ہے کوئی آندہ میرے کار آنگے کوئی آندہ میرے کار آنگے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ اینا دی بیوی کہن لگے وے کرما والے آئے تمہیں کوئی تیاریاں کر لے اللہ دے نبی شاید ساڑھے ویڑے تشریف لے کے آ جان تے حضرت ابو ایوب انصاری فرمان دینے نی کملیے گال سن لے جے اللہ دا نبی امیران پیار کر دے تے پھر ساڑھا نمبر بڑا دور ہے ساڑھے ورگا تے غریب کائنات ویچ کوئی نہیں جے مصطفیٰ غریبان پیار کر دینے پھر ساڑھے ویڑے تو علاوہ غریب دس دائی کوئی نہیں اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دی اے نبی دی صحابیات میرے نبی دا صحابی اے بھی جناب صفائی کر دے نے تے دعاواں بھی کر دے ہونگے اللہ دے نبی علیہ السلام دی سواری مدینہ تو رسول دے اندر داخل ہو جان دیئے سارے نبی دے صحابی اینجے منن والے مدینے وچ رہن والے پاج باجاؤں دے نے ناس ناس ہوں دے نے کوئی مہار تم پکڑ دے حضور میرے کار تشریف لے آؤ کوئی آندہ حضور میرے ویڑے تشریف لے آؤ اللہ دے نبی فرمان دے نے اور پیچھے ہٹ جاؤ اے معاملہ عرشاں والے رب دے سپر دے جتھے میری سواری بہ جائے گی میں او دائی مہمان ٹھہر جاؤں گا تے سواری چکر لگان دی آکے حضرت ابو ایوب انصاری دے دروازے دے سامنے بہ جان دیئے کافی دیر انتظار کرن دے وا اللہ دے نبی حضرت ابو ایوب انصاری دے مہمان بن جان دے نے اور ویغلا میرے نبی غریبانل کڈا پیار کر دینے تو غریبان تو نفرت کرنے اللہ دے نبی غریبانل محبت کر دینے تو غریبانل نفرت کرنے اللہ دے نبی غریبان دے ویڑے رہنا پسند کر دینے تو غریب نال بہنا پسند نہیں کر دا ایتھے غریب نہیں ہے غریب پہن ہوئے کوئی رشتہ کرن لئی تیار نہیں ہوندا غریب بھائی ہوئے او دے کول بہنا کوئی گوارا نہیں کردا اور میرے بھائی عزتاں تے عظمتاں چاندے ہوتے غریباں نال پیار کر لو اللہ ذوالجلال دی قسم ہے میں تے عجیب ہی منظر ویکھے آئے جدوں برادر مکرم راہ عیسیٰ ایڈووکیٹ مرحوم اللہ جتھے لیٹے نے کروڑا رحمتہ نازل فرما دے جدوں اونا دی ڈیڈ باڈی کار دے اندر آئی نا پینڈ اندر داخل ہوندی ہے اوہ اپنے آنے تے دکھ منانا ہی منانا ہے اللہ ذوالجلال دی قسم ہے میں پینڈ دے غریبانوں اکھاں وچوں آنسو بہاندیاں ویکھے آئے اونا اپنے دکھ نہیں سا مناندے اور جنہ غریب منایا کر دے سن پھر اونا نو غسل دے کے
تے قبرستان دی طرف لے کے جا رہے ہیں، غریب روندے نظر آ رہے ہیں۔ قبرستان دے اندر پہنچے تے جنازگاہ دے اندر بھی اللہ ذوالجلال دی قسم ہے اوے اپنے انو تے دکھ ہوندا ہی ہوندا ہے۔ غریب جیڑا اے دا محبت تے دی پیار ویکھ لا، اور جنازے دے اندر بھی غریب روندے ہی نظر آندے نے، انج چیخاں مار دے سن جنہیں ماں دی جدائی دے اندر دودھ پیندا بچہ چیخاں مار دے۔ اے رائے صاحب دی غریباں نال ہمدردی، رائے صاحب دی غریباں نال محبت سی۔ اور میرے بھائیو، میرے برادر، میں اونا دے ویر ماسٹر رائے ابو بکر صدیق نو بھی گزارش کراں گا کہ اپنے ویر دا او جیڑا مشن ہے اونا غریباں نال محبت کی تھی، غریباں نال ہر لحاظ نال تعاون کیتا ہے، انہوں چھڑنا نہیں بلکہ انہوں اگے ٹورن دی کوشش کرنی ہے۔ غریباں نال تعاون، غریباں نال محبت، غریباں نال پیار کرنا ہے۔ اللہ سانو غریباں نال محبت کرن دی توفیق عطا فرما دے۔ میرے بھائیو، میرے برادر، آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ دا قرآن نازل ہو رہا ہے۔ اللہ فرمان دینے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا۔ غریباں نو کھانا کھلایا کرو، غریباں نال تعاون کریا کرو۔ سبحان اللہ، میں قربان جاواں حضرت امام احمد بن حنبل، آقو رحمت اللہ، کہہ دو رحمت اللہ علیہ، انہاں اپنی کتاب الزہد دے اندر ایک واقعہ بڑا کمال دا نقل کیتا ہے، اور واقعہ بھی صحیح ہے۔ حضرت صالح علیہ السلام دی قوم اندر ایک بندہ ظالم جیڑا لوکاں تے ظلم کردہ، لوکاں تے زیادتی کردہ، غریباں تے ظلم تے زیادتی کردہ۔ اللہ دے نبی صالح علیہ السلام بھی او دے تو پریشان نے۔ پترے چپ، حضرت صالح علیہ السلام بھی پریشان نے، اینا تو تانگ نے، قوم والے بھی تانگ نے، نبی بھی پریشان ہے۔ تے ایک دن قوم والے جمع ہو گئے، اللہ دے نبی صالح علیہ السلام دے کول آ گئے، آ کے کہنے لگے حضرت جی، اے اللہ دے پیارے نبی جی، انج کرو بد نصیب واسطے بد دعائی کر دیو، اللہ انہوں موت دے دے وے، انہوں ختم فرما دے وے۔ اللہ دے نبی جناب صالح علیہ السلام اس بد وقت واسطے بد دعا کر دیندے نے۔ اور 25 جیڑی والے ہو، رب دا واسطہ دے زندگی انج دی گزارو، میرا تواڈا جنازہ اٹھ داوے تے گلیاں دے ککھ بھی روندے ہون، انج دی زندگی نہ گزارو، میرا تواڈا جنازہ اٹھ داوے تے غریب مسکراندے ہون، خوشی مناندے ہون کہ چنگا ہو گیا مگرو لے گیا ہے، انج دی زندگی نہ گزارو۔ تے جناب صالح علیہ السلام بد دعا کر دیندے نے، اے لکڑ حاصل کرن واسطے جنگل بیابان دے اندر جاندا ہے، تے ساری قوم بد دعا کر دیئے، اللہ دے نبی صالح علیہ السلام اے بھی بد دعا کر دینے، عرشاں والے اینو موت دے دے، اینو ختم کر دے۔ تے رب دے نبی جدوں بد دعا کر دینے، میں پڑھے آئے اللہ ذوالجلال نے اینا دی بد دعا آسمان تے قبول فرما لئی، فرمایا میرے صالح نبی اے ان واپس نہیں آئے گا، اے مر جائے گا، ختم ہو جائے گا، اے چلا جاندہ ہے، جا کے لکڑاں کٹ دے، تے لکڑاں بن کے نا اے چکن لگیا، تے یاد ہوندہ ہے میں تے کھانا بھی لے کے آیا سا، آندہ انج کھانا بے کے کھان لگے نے، تے انج غریب آ گیا، مسکین آ گیا، انج بھوکا بند آ گیا،
ہاتھ بن کے ترلا پاندا ہے اوے حضرت جی اوے کرما والے نصیباں والے تینوں روٹی کھانوں لب گئی ہے مینوں کئی ڈنگ ہو گئے نے کھانوں نہیں لبا انج کرنا ایک روٹی مینوں بھی دے دے میں بھی کھا لاں اپنے پیٹ دی اگ نوں میں بھی بجھا لاں اے انج روٹی چکدا تے غریب نوں دے دیندا روٹی چکدا اپنی پرواہ نہیں کیتی غریب نوں دے دیندا اے تے لکڑاں چک لیاں نے تے اپنے پنڈ واپس آ رہے ہیں اینڈ پنڈوں باہر ہی تے لوگ ویکھ کے کہن لگ پے اوے حضرت صالح علیہ السلام جی او تہاڈی بد دعا کیتی تے رب نے قبول فرما لئی سی آ ویکھو ظالم آ رہا جے آ ویکھو جابر آ رہا جے آ ویکھو جیڑا زیادتی کرن والا آ رہا جے ایویں جاندیاں غریب نوں دبکا مارن والا آ رہا جے اور نہ دبکے ماریا کرو اپنی چدراہٹ نو نہ جگایا کرو اللہ حضرت صالح نبی بھی باہر نکل دے نے تے ویکھ کے حیران رہ جاندے نے پریشان ہو جاندے نے اے عرشاں والیا معاملہ کیے تو تے میری بد دعا بھی قبول فرما لئی سے اللہ صحیح سلامت واپس پنڈ آ گیا اللہ فرماندے نے اے میرے صالح نبی جی عرشاں والیاں کی گل ہے فرمایا اینوں کہہ دے اے دے سر تے جیڑیاں لکڑاں نے چکیاں نے پانڈ گھٹ بننی ہے اینو ذرا میدان دے اندر سٹ دے وے لوگ جمع ہو جان دے نے لکڑاں زمین تے سٹ دے ایند رسی ٹوٹ جان دیئے اچانک ویندیاں اے دیاں لکڑاں وچوں ایک بہت بڑا اژدہا تے سپ ایند نکل کے دوڑ لگا دیندے اللہ فرماندے نے میرے صالح جی عرشاں والے ربا کی گل ہے فرمایا میرے نبی میں تیری بد دعا کیتی اے دے حق وے تے قبول کر لئی سی ساپے نو لڑنا سی تے اینے مر جانا سی پر میرے محبوبہ اے میرے نبی صالح گل سن لے اینے غریب نو کھانا کھلایا ہے میں رب نو ترس آ گیا ہے میں اللہ نے نو معاف فرما دیتا ہے اسی آنے میں چودھری غریب نو ایویں دبکے مارنے نہ ماریا کرو اللہ ذوالجلال دی قسم رب العالمین اور کدے کدے غریب دے اٹھے ہاتھ عرشاں والا رب واپس نہیں کر دے آؤ گل اختتام تے لہ چلیے میرے تے تواڈے پیرو مرشد آمنہ دے لال امام الانبیاء حبیب خدا حضرت محمد الرسول اللہ علیہ السلام اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڑھے والوں کروڑوں درود و سلام دیا بارشہ نازل فرمانا میرے بھائیو میرے برادر ویکھو نا اسٹیج تے مولانا اسٹیج تو تے تھلے ہی بہ گئے نے ہیں جیڑے کانفرنس دے آنی بوانی سن میرا خیال ہے وہ ساڑھی ایلدیس یوتھ فورس تحصیل اکاڑا دے بھی صدر نے ہیں تے ایس کانفرنس دے بھی صدر نے اللہ دی توفیق نال چاہیدہ تے سی اسٹیج تے بیٹھنا چلو اے بھی کی آندے نے کہ وسیع و ظرف ہون دی نشانی ہے کہ اپنے تو دوجے نو ترجیح دینی اللہ برادر مکرم مولانا یاسین ساجد صاحب حافظہ اللہ انہیں دے محنتاں اپنے دربار قبول فرما لے اور استاد محترم حافظ غلام سرور صاحب سینئر نائب امیر مرکزی جمعیت اہل حدیث ضلع اوکاڑا وہ بھی تشریف فرمانے اور بہت سارے علماء کرام تشریف فرمانے مولانا محمد یونس مجاہد صاحب حافظہ اللہ دعا کرو اللہ سارے دائی اونا قبول فرما لے تے ساڑھے علاقے دے سیڑی سینٹر والے پتہ جے کون نے کیوں جی نام یاد جے سائم سیڑی سینٹر اللہ دی توفیق نال ہون تے اے علاقے چ نہیں میں نہ ضلع چ نہیں ہیں ہر پاسے ہی چھا چکے نے اللہ انہوں مزید عزتاں برکتاں نال نوازے ہم کنار فرمائے آؤ اینڈ وال گالے آخری گل اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم جے مرن والے نال بندے نو پیار ہووے تے او دے واسطے دعا کرنی چاہی دیئے نماز پڑھ کے دعا کرو نماز پڑھو گے کیوں جی پڑھو گے ہولی بولے آجے او تھوڑا جا ہور ہولی بولے آجے کتے حقی سچی مچی آمین قبول نہ ہو جائے نماز پڑھ کے رائے صاحب واسطے دعا کریا کرو اللہ ذوالجلال دی قسم اللہ دعا قبول کر دے قبرستان جا کے دعا کریا کرو اللہ ذوالجلال دا بڑا فائدہ عطا فرماندے نے اور غریب نو پریشان نہ کریں اللہ ویکھی کتے تینوں پریشان نہ کر دے میں کو واقعہ بڑا عجیب پڑے ہے ایک بندہ انہیں نکاح کر لیا ہے نوی نوی انہیں شادی کیتی ہے تے اپنے گھر دے اندر بیٹھے نے خام بیوی دو میں بیٹھے نے تے گلاں کر دینے پہ اچانک دروازے تے غریب آ گیا فقیر آ گیا مسکین آ جاندہ ہے آگے روٹی دا سوال کر لیندہ ہے تے بار بار دروازہ کھٹ کھٹاندہ ہے تے اے جلدی نال نوجوان اپنا دروازہ کھول دے انج باہر نکل آندہ ہے اینو جناب چاٹا مارنیاں اینو تھپڑ مارنے شروع کر دیندہ ہے اے زمین تے بیچارہ ڈگ جاندہ ہے اینو مار دے اینو کٹ دے بے ہوش ہو جاندہ ہے آخر اپنے گھر اندر چلا جاندہ ہے اینو ہوش آئی تے انج دروازے تو اٹھ دے نالے ہاتھ چوکے اے دے حق وے بد دعا کر دیندہ ہے اور اے فقیر غریب بندہ مسکین بندہ ماڑا بندہ چلا جاندہ ہے تے کار وچ اے بندہ داخل ہوندہ ہے تے داخل ہوندیا کوئی 5-7 منٹ گزرے نے تے اے دے پیٹ وچ درد ہونا شروع ہو جاندہ ہے اپنے گھر تو باہر نکلیا اپنے گھر والیاں نو ہی نہیں دس سکیا پتہ ہی نہیں کتے گیا اگے تو اگے چلا جاندہ ہے پریشانی پریشان ہے اے دی بیوی جیڑی انتظار کر دی رہی آخر اگے نکاح کر لیندی ہے تے نکاح کر کے جدوں جان دیئے نا کچھ عرصے دے بعد دروازہ کھٹ گیا ایک خاوند بیوی کٹھے بیٹھے نے تے گلاں باتاں پہ کر دینے اور دروازہ کھٹ گیا تے فوراً اٹھ کے بیوی باہر ہوندی ہے اینو روٹی دین دیئے تے روٹی دے کے واپس جان دیئے تے جا کے اکھاں وچوں آنسو بہائی جان دیئے پریشانی پریشان ہے خاوند کہن لگا نی کرما والیے کتے میرے والوں تے پریشان نہیں آن دیئے میں تیرے والوں کوئی پریشان نہیں پریشانی تے ایوے او جیڑا میرا پہلا خاوند سی انجین ایک مسکین آیا غریب آیا انہیں روٹی دا سوال کیتا سی تے میرے خامد نے باہر نکل کے انہوں ماریا کٹیا انہیں بد دعا کر دیتے سی میرا خامد لا پتہ ہو گیا سی آج تک پتہ ہی نہیں لگ سکیا تے اے مسکرا کے آندہ کرما والیے او جیڑا فقیر تو آڈے دروازے گیا سی او میں ہی گناہگار میں ہی گناہگاراں نہ غریب تے ظلم کریں نہ غریب تے زیادتیاں کریں اگر مال وچ برکت چاہنا تے غریب نال محبت کریا کر جنت وچ داخل ہون دا ارادہ رکھنا تے غریباں نال پیار کریا کر اللہ فرماندے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا انما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شکورا آؤ اگر عزت چاندے ہو وقار چاندے ہو شہرت چاندے ہو اللہ دے جنت دا حصول چاندے ہو تے غریباں نال محبت کرن والے بن جاؤ میرا ایمان ہے جیڑا غریب نال محبت تے پیار کردا ہے عرشاں والا رب او دے ہر معاملات نو درست فرما دیندے نے آج ریا صاحب دا نام کیوں روشن ہے کہ غریباں نال محبت کر دے سن اگر تسی مرن دے بعد
نام اکثر مٹ جایا کردے نے، ختم ہو جایا کردے نے، نام اونا دے زندہ رہندے نے جڑے اپنیاں تو ماڑیاں نال، کمزوراں نال، غریباں نال، مسکیناں نال، فقیراں نال اور ماڑیاں تے کمزوراں نال تعاون کر دینے، انہاں نال دوستی رکھ دینے، محبت کر دینے۔ اگر اپنا نام روشن چاہندے ہو کہ مرن دے بعد بھی ساڈا نام روشن ہوئے، آؤ غریباں نال محبت کرنے والے بن جاؤ، انشاءاللہ الرحمن اللہ دنیا آخرت دیاں عزتاں عظمتاں نال ہم کنار فرما دیں گے۔ اللہ منوں تے توانوں اپنا قرآن اپنے پاک پیغمبر دا سچا فرمان سمجھ کے عمل دی توفیق عطا فرما دے۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک و اتوب الیک۔